آقا کریم علیہ السلام کے وجہ تخلیق کائنات ہونے پہ جو اہل سنت کا عقیدہ ہے، اس کے اوپر ظہوری صاحب کہتے ہیں فلک خوبصورت سجایا نہ ہوتا، فلک خوبصورت سجایا نہ ہوندا، کسے شاید اوی ایتھے سایا نہ ہوندا، نہ عرش کرسی تے چن نہ تارے، شب و روز دے نہ ہوندے نظارے، نہ جنوں بشر تے نہ کوئی پرندہ، حیاتی مماتی نہ مویا نہ زندہ، نہ حوراں دے قصے نہ آدم نہ حوا، نہ یعقوب یونس نہ یوسف زلیخا، نہ تختاں دے تاجاں دے سلطان ہوندے، نہ محلاں دے والی نہ دربان ہوندے، نہ ملدی کسے نو کدی زندگانی، ہوائے نہ ہوندی نہ ہوندا اے پانی، نبی نہ ولی غوث ابدال ہوندے، نہ ہوندے مہینے نہ اے سال ہوندے، نبی نہ ولی غوث ابدال ہوندے، نہ ہوندے مہینے نہ اے سال ہوندے، ربیع الاول دا نہ ہوندا مہینہ، تے کوئی نہ جاندا مکہ مدینہ، نہ میلاد ہوندا نہ اے نعت خوانی، ثنا خواں نہ ہوندے نہ اے خوش بیانی، نہ عرشی نہ فرشی نہ خاکی نہ نوری، زمانے تے کچھ بھی نہ ہوندا ظہوری، کسے شاید اوی ایتھے سایہ نہ ہوندا، جے رب نے محمد بنایا نہ ہوندا۔ کسے شاید اوی ایتھے سایہ نہ ہوندا، جے رب نے محمد بنایا نہ ہوندا۔